حضرت موسیٰ علیہ السلام جان ڈے نے بیوی نال اللہ اکبر کبیرہ تے جنگل بھی آبان ہے تے سامنے اگ نظر آؤں ہے تے نبی موسیٰ دے نے فقال لأہلہ ایتھے اہل تو مراد کون ہے اور بولو نبی موسیٰ دی بیوی ایتھے اہل تو مراد ایک آندہ جی ایتھے بیعت دا لفظ نہیں آیا میں کہا نبی موسیٰ جنگل چ سن گھر نہیں سن بیٹھے نبی موسیٰ علیہ السلام جنگل چنے گھر نہیں اس واسطے وقال لأہلہ نبی موسیٰ نے کیا اپنے اہل نو اپنی بیوی نو ام کو سو ایتھے ٹھہرو انی آنست نار اللہ علی او اگ نظر آن ڈئی ہے میں اگ لے کے آنا وا تے دوویں جی بہ کے سیکنے آ نبی موسیٰ اگ لین گئے نے اگوں آواز آن دیئے موسیٰ اے اگ نہیں میں تے تیرا رب میں کیا تیرا ایتھے اہل تو مراد نبی موسیٰ دی بیوی ہے اوتھے اہل تو مراد اما عائشہ کیوں نہیں اہل تو مراد اما ختیجہ کیوں نہیں اجے بھی نہیں سمجھے تے پارا نکل آیا 12واں اللہ فرماندے نے وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَىٰ قَالُوا سَلَامًا قَالَ سَلَامٌ فَمَا لَبِثَ أَن جَاءَ بِعِجْلٍ حَنِيذٍ فلما رأى أيديهم لا تصل إليه نكرهم وأوجس منهم خيفة قالوا لا تخف إنا أرسلنا إلى قوم لوط وامرأته قائمة فضحكت فبشرناها بإسحاق ومن وراء إسحاق یعقوب قالت یا ویلتا أألد وأنا عجوز وهذا بالي شيخا إن هذا لشيء عجيب قالوا أتعجبين من أمر الله رحمة الله وبركاته عليكم أهل البيت نبی ابراہیم بڑے مہمان نواز نے تے اللہ دے فرشتے آ رہے نے قوم لوط تے عذاب لے کے اللہ آندے نے جانا تے ہے ہی ہے تے ننگ دے میرے ابراہیم نو بھی ایک پیغام دے دے آجے تے نبی ابراہیم نے مہمان ویکھے مہمان نبی ابراہیم مہمان نواز بڑے سن مہمان تو بغیر کھانا نہیں سن کھاندے تے ویکھیا کی یہ مہمان آگے نے انہاں نو کمرے چ بٹھا دیتا ہے تے اے جڑا قرآن دا لفظ آیا نا انجا بی اجلن حنیز حنیز عربی دے اندر انہوں کیا جاندہ ہے جڑا پنیاں گوشت ہوئے روسٹ کر کے یہ نہیں پوچھیا پہلو پہ گرم چلے گا دے ٹھنڈا چلے گا اب کئی پوچھن دے ویچی کہیں ڈھالا شڑ دے بول یہ وہی ہے نا اے جی تتا پیو گے کہ ٹھنڈا جو ہے ہی لے آیا جیڑے سیانے ہوں دینا دے نہیں پہلو ٹھنڈا لے آؤ باج گرم لے آیا جے کھانا بھی کھاؤ گے باج کھانا لے آیا جے سیانے مہمان بھی تے ہوں دینے نا نبی ابراہیم نے پوچھیا نہیں وہ جیڑا بچڑا ہے انہوں ذبح کر کے ہن ذبح نال دے کمرے چو رہے ہے تے پنیا تلیا تے ٹیبل تے لیا کے ٹکا دیتا ہے فَلَمَّا رَأَى أَيْدِيَهُمْ لَا تَصِلُ إِلَيْهِ نَكِرَهُمْ وَأَوْجَسَ مِنْهُمْ خِيفَةً اے جڑے وچوں نوری نے تے اتوں بولو بھی ہن کی ہویا جی اتوں بشر نے تے وچوں تے کھاندے نہیں کھانے وال ہاتھ وداندے ہی نہیں تے نبی ابراہیم نو بھی نہیں پتا آن والے نوری نے کہ بشر نے تے فرشتیاں نو بھی نہیں پتا
کہ نال تے کمرے چ بچڑا ذبح ہو رہا تے بھنیا جا رہا تے تلیا جا رہا انہاں نوں بھی نہیں پتا تے نبی ابراہیم پریشان ہو جاندے نے اپنے جی وچ گھبرا جاندے نے ہن پتہ اے چلدا جڑا وچوں نوری ہوئے اتوں بشر ہوئے او کھاندا بھی نہیں تے پیندا بھی نہیں آندے نے نبی وچوں نوری سی اتوں بولو بھی کی ہویا جو یہ وچوں نوری نے تے اتوں بشر نے کھانے وال ہاتھ وداندے ہی نہیں تے نبی ابراہیم پریشان ہو جاندے نے تے اگوں کی آندے نے جواب سنیا جے آندے نے قالوا لا تخف انا ارسلنا الی قوم لوط پریشان نہ ہو نبی ابراہیم اسی قوم لوط تے عذاب لے کے آئے ہیں تے سانو اللہ نے بھیجیا ہے وَمَرَأَتُهُ قَائِمَةٌ فَضَحِكَتْ فَبَشَّرْنَاهَا بِإِسْحَاقَ وَمِن وَرَاءِ إِسْحَاقَ یعقوب حضرت ابراہیم نو فرشتے آندے نے فرمایا جی اللہ نے بھیجیا ہے کہ میرے ابراہیم نو پتر اسحاق دی خوشخبری دیا جے تے اگوں نہ پوترے یعقوب دی بھی خوشخبری دے دیا جے تے جدوں ایک گل حضرت اماں جی سارا نے سنیے کلی ابراہیم دی بیوی سارا ہے کوئی بچہ نہیں کوئی بچی نہیں کوئی آل اولاد نہیں کر دے اندر تے جدوں سن دیاں نے تے آندیاں نے قالت یا ویلتا آلد وانا عجوز وہذا بالی شیخا ان ھذا لشیء عجیب اللہ لاندیاں نے ہائے افسوس میں بھی بانجا تے خامد میرا بڑھا ہو گیا تے میں تے اولاد جنن دے قابل ہی نہیں تے کیویں دیاں گلاں پہ کر دے ہو تے فرشتے آندے نے قالو اتعجبین من امر اللہ فرمایا تو اللہ دی قدرت دے اتے شک پئی کرنی ہے اللہ دی قدرت دے اتے حیران پئی ہونی ہے اے تے قدرت رب دی ہے فطرت جیڑی ہے بڑا پیج پتر نہیں ہوندا ہے فطرت ہے انی عمر ہو گئی ہے میں بانجا اولاد جنن دے قابل نہیں لیکن فطرت تے قدرت غالب ہوندی ہے ایتھے فطرت پانی دی فطرت ڈوبنا ہے لیکن قدرت نے اللہ نبی موسیٰ نو پار نگاہ دیتا ہے آگ دی فطرت انسان نو جلانا ہے لیکن حضرت ابراہیم نو آگ نے جلایا نہیں جدوں قدرت مقابلے چاہی قدرت نے لوں بھی نہیں سرن دیتا اس طرح چھری دی فطرت کٹنا ہے تے قدرت جدوں مقابلے چاہی انہیں چھری نو ناکام بنا دیتا ہے اور میرے بھائی گولی دی فطرت مارنا ہے جدوں قدرت آ جائے پھر گولیاں بھی اثر نہیں کر دیاں ایتھے ویکھ لے بڑھاپے دی فطرت اولاد نہیں ہوندی جدوں دین تے آئے تے پھر قدرت جیڑی اپنے کمال وکھا دیندی ہے اللہ تے فرشتے کی آندے نے قالو اتعجبین من امر اللہ رحمت اللہ وبرکاتہ اگے کیے علیکم اہل البیت کہو سبحان اللہ ایتھے نبی ابراہیم دی بیوی کلی سارا قرآن انہوں اہل بیت کہندہ ہے جے نبی دی بیوی کلی اہل بیت پھر میری ماں صدیقہ کیوں نہیں اہل بیت میری اماں ختیجہ کیوں نہیں اہل بیت میری حبیبہ کیوں نہیں اہل بیت آنا اماں جی سودا اہل بیت کیوں نہیں نبی دی بیوی زینب اہل بیت کیوں نہیں میں قرآن پاک دا ایک اور مقام سنان لگا سورت القصص نکل آئی ہے تے پارا ویاں ہے تے نبی موسیٰ علیہ السلام دا واقعہ بیان ہو رہا ہے جدوں ہمیں موسیٰ نو خوف پہ جاندہ ہے فرعون دے جلاد ہون گے تے آن کے میرے بچے نو قتل کر دیں گے تے قرآن کی آندہ وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِعِيهِ فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي إِنَّا رَادُّوهُ إِلَيْكَ
وجائلوہ من المرسلین. فرمایا اے ام موسیٰ جدوں تینوں فرعونی جلاداں دا ڈر لگے تے تو اس طرح کرنا میرے موسیٰ نبی تے اپنے بیٹے نو ایک صندوق چ بند کر کے انہوں دریا دیاں لہراں دے سپرد کر دینا. یہ جڑیاں نہراں دیاں لہراں نے ایک وقت آئے گا اِنَّا رَادُّوهُ إِلَيْكَ میں تیری گوچ واپس لے کے آواں گا. سو ہویا ایسرا اما جی آسیہ محل تے چڑیاں نے تے ویندیاں نے ایک دریا دے وچ صندوق جڑا رڑدا رہیا ہے تے نبی موسیٰ دی بہن وی نا کنارے تے اوپری جی بن کے تے نال چل دیاں ہوندیاں نے. اے جڑا صندوق ہے فرعون دے محلہ نہ ٹکراندا ہے. وقالت امرأۃ فرعون قرۃ عین لی ولک لا تقتلوہ عسیٰ ان ینفعنا او نتخذہ ولدا وہم لا یشعرون. بی بی آسیہ نے ویکھیا نوکراں نے نوکر اٹھا کے لے اوندے نے کھولیا تے وچ بچہ ہے تے بڑا ہی خوبصورت نبی ہوندا ہی سونا. او پینگا نبی نہیں کانا بولو کانا نبی نہیں تے پینگا بھی نبی نہیں ہوندا. نبی موسیٰ علیہ السلام بڑے خوبصورت نے تے آندیاں نے لا تک اولاد کوئی نہیں ہے رب اپنے آپ نو رب منواندا تے اولاد اپنی ہے ہی کوئی نہیں. اسی کیا نا علی حجویری دیاں 2 بیویاں سن او دی تے اپنی کو نہیں انہیں تھانوں کی دینا ہے. ایک مولوی آندا دیندا ہی ہوئے جدی اپنی نہ ہوئے. گل نہیں سمجھ آن رہی جے. یہ ہن فرعون ہے اولاد کوئی نہیں تھوڑ بڑی ہے اولاد بھی تھوڑ بڑی ہوندی ہے. اللہ تے ادھروں آڈر ہو جاندا ہے لا تقتلوہ اینو قتل نہیں کرنا. بولو فرعون نے چاہندا سی موسیٰ پیدا نہ ہوئے تے رب نے کیا تیرے گھر چ نہ پالاں تے مینوں بھی رب کنے کہنا تیرے گھر چ پلے گا تے وظیفہ بھی تو ہی دیں گا. اللہ ہویا سو ہویا میں ٹائم بڑا مختصر ہے. او نتخذہ ولدن اسی اینو اپنا بیٹا بنا لینے ہاں یہ ساڈے بڑھاپے دے اندر کم آئے گا. تے ہن وَأَصْبَحَ فُؤَادُ أُمِّ مُوسَىٰ اللہ اکبر کبیرہ فارغ. ہن دائیاں دا انتظام ہو جاندا ہے تے دائیاں بڑیاں آئیاں تے نبی موسیٰ علیہ السلام انہاں نو منہ لگاندے ہی نہیں اونا وال جاندے ہی نہیں. ہر دائی نو اے وے کہ میرا فرعون دے محل چو وظیفہ لگ جائے گا میں اس بچے نو چکلا تے وچے ہی نا نبی موسیٰ دی بہن بھی کھڑی ہے تے وہ پتہ ہے کی آندی ہے اللہ آندے نے وَحَرَّمْنَا عَلَيْهِ الْمَرَاضِعَ مِنْ قَبْلُ اسا ساریاں دائیاں نبی موسیٰ تے حرام کر دیتیاں. تے نبی موسیٰ دی بہن کی آندی ہے فَقَالَتْ هَلْ أَدُلُّكُمْ عَلَىٰ اہلی بیتن کلی نبی موسیٰ دی ماں جے موسیٰ دی ماں اہل بیت ہے میرے پیغمبر دی بیوی اماں ایسا اہل بیت کیوں نہیں؟ بولو اماں ختیجہ اہل بیت کیوں نہیں؟ جیڑی دائی میں دساں گی نا وہ دے واسطے بڑی مہربان ہوئے گی. تے اللہ نے وعدہ کیتا سی نا اِنَّا رَادُّوهُ إِلَيْكَ فرمایا تیری گوچ واپس لے کے آواں گا. تے آئیاں نے نبی موسیٰ دی پہن تے صدقے کھڑ دیاں نے اپنی ماں نو تے جا کے چکیا تے چمیا اتو آواز آؤندی ہے ہن دودھ پلائی جا تے ویکھ کے اکھاں بھی ٹھنڈیاں کری جا تے وظیفہ فرعون کو لئی جا. ایتھے نبی موسیٰ دی کلی ماں تے قرآن کہندا اے اہل بیت تے ہن اگے آ نا نبی دیاں بیویاں صحیح بخاری دی روایت ساریاں کٹھیاں ہو جاندیاں نے. غربت دے دن بھی بڑے ہوئے
رہندے نے تے نیک بیبیاں ہوئی نے جیڑیاں غربت دے وچ بھی اپنے خاوند دا ساتھ دین تے جدوں چہل پہل دے دین اوندے نے تے خاوندان وی چاہیدا ہے اپنیاں بیویاں تے خرچ کرن. اے ساریاں بیبیاں کٹھیاں ہو گئیاں ہن تے حالات بھی بڑے ٹھیک نے اللہ دے رسول تے دن بھی بڑے چنگے نے تے آندیاں نے محبوب جی کیسر و کسرا دیاں عورتاں انہاں زیور پاندیاں نے سانو بھی چاہیدا ہے. ایک کہندا جی ویکھو نبی دیاں بیویاں نے مطالبہ کیوں کیتا ہے تے میں کیا جڑی بیوی نیک ہوندی ہے وہ مطالبہ ہی اپنے خاوند کو کر دی ہے جڑی غیر کو کرے وہ نیک نہیں ہوندی. وہ بول دے نہیں بیوی اوہی ہے نیک جڑی خاوند کو منگے خاوند نہ مطالبہ کرے منو اے چیز چاہیے دی ہے. تے آندا پھر نبی علیہ السلام نے طلاق کیوں کئی بھی طلاق لیندیاں جاؤ. میں کہ رب نے ازمائش کیتی ہے کہ نبی دیاں بیویاں نو مال پیارا ہے کہ آمینہ دا لال پیارا ہے. کوئی گل نہیں سمجھ آن ڈئی جے کوئی نہ. ہاں نبی علیہ السلام آئے ویکھیا ساریاں فرمایا خیر ہے اج کٹھیاں ہوئیاں اللہ رسول کچھ نہیں فرمایا نہیں جدو تسی کٹھیاں ہو جو کچھ نہ کچھ تے ہوندا ہی بیبیاں کٹھیاں ہون تے ہوئے کچھ نہ یہ کتے لکھیا ہے وہ بول دے نہیں. تے اماں جی عائشہ بول پیندیاں نے آندیاں نے محبوب جی سانو بھی کیسر و کسرا دیاں عورتاں انہاں زیور پاندیاں نے ماں سانو بھی زیور چاہیدا ہے. تے آقا فرماندے نے محمد دا کر تے دنیا دے مال دا مطالبہ. ایک کتاب التفسیر تے صحیح البخاری جے آقا فرماندے نے عائشہ تینو دنیا دا مالو منال چاہیدا کہ آمینہ دا لال چاہیدا. تمہیں جا کے اپنے باپ ابو بکر نہ مشورہ کریا تے اللہ پاک دے پیارے پیغمبر نے جدوں ایک گل کہی تے اماں جی عائشہ نے جڑا جواب دیتا ہے لاہوریا سونے دے پانی نہ لکھن دے قابل ہے. اماں جی فرماندیاں نے محبوب جی مینوں اس گل دا جواب دیو قرآن حدیث سنن تو بعد میں باپ ابو بکر دے دروازے تے مشورہ کرن جاواں گی میرا ایمان سلامت رہ جائے گا. تینوں ہن پروفیسر مطیع اللہ صاحب حدیث سنان قرآن سنان تو آ کے مولوی نہ مشورہ کراں گا بھی مننی ہے کہ نہیں. میں تینوں ابو بکر دی گل سنا رہا کسے مولوی دی نہیں. یہ صدیق ہو جدا فتویٰ نبی دی زندگی چ چلے ہے. بی بی آئی نا اللہ رسولہ مسئلہ دسیا جے فرمایا بی بی پھر آئی فرمایا پھر تو ہی نہ ہو فرمایا میں نہ ہوا سیدھی ابو بکر دے دروازے تے چلی جائیں. ابو بکر کون ہے جدے اتوں نبی دی امت دی ابتدا ہوئی ہے. دنیا دا پہلا صحابی ابو بکر ہے تے دنیا دے سارے مولوی پیر میں ابو بکر دی جتی تو قربان کر دیا حق پھر بھی ادا نہیں ہوندا. اگر نبی دی قرآن حدیث اور قرآن سنن تو بعد باپ ابو بکر دے دروازے تے میری ماں جائے تے او دا ایمان سلامت نہیں. تو نبی دی حدیث سنن تو بعد اپنے امام ابو حنیفہ دے دروازے تے جائے کسے مولوی تے پیر دے دروازے تیرا ایمان تے اوتھے ہی اینو کچھ نہیں ہوندا. یہ گلاں ہو رہیاں نے تے آسمان تو جبریل آ جاندے نے. آقا علیہ السلام کنے دن گھر نہ آئے ایک مہینہ. ہن میں تھوڑے گھر ایک مہینہ نہیں آنا وہ مہینہ بھی کتنے گزاریا ہے. اما عائشہ دے حجرے دے اوتے ایک کمرہ ہے نماز پڑھاندے نے سیدھے حجرے چ 29 دن گزرے نا تے اما عائشہ دے کر جگاں دے پیر آ جاندے نے تے آن کے اما جی عائشہ واہ تیری عظمت تو بھی قربان جاواں. نہ کوئی کیلنڈر ہے نہ کوئی ٹی وی ہے نہ کوئی اخبار چھپدا ہے اجے آقا نے قدم رکھیا ہی ہے تے ماں جی فرماندیاں اللہ رسول تسی فرمایا سی ایک مہینہ اج تے 29 دن ہوئے نے. فرمایا عائشہ پریشان نہ ہو عربی مہینے 29 دناں دے وی ہوندے نے. ویخ لے بستر عائشہ دا میں قربان جاواں حجرہ بھی ماں عائشہ دا تے اس وقت تک جبریل وہی لے کے آوندا ہی نہیں جب تک بستر عائشہ دا ہوندا نہیں.
قرآن کی آندا پیا یا ایھا النبی کل ازواجک ان کنتن تردن الحیات الدنیا وزینتها فتعالین امتعکن واسرحکن سراحا جمیلا وان کنتن تردن اللہ ورسولہ والدار الآخرۃ فإن اللہ اعد للمحسنات منکن اجرا عظیما۔ اے نبی دیو بیویو اگر دنیا دا مال چاہیدا مال لیندیاں جاؤ تے نبی دے گھر چوں نکلدیاں جاؤ، اگر آمینہ دا لال چاہیدا پھر دنیا دا مال نہیں ملے گا۔ اگلی گل فرمایا یا نساء النبی، امراتن دی جمع نساء، اے نبی دیو بیویو من یاتی منکن بفاحشۃ مبینۃ یضاعف لها العذاب ضعفین وکان ذلک علی اللہ یسیرا۔ فرمایا نبی دیو بیویو اگر تسی گناہ کرو گیاں تے تھانوں او دا عذاب بھی دگنا ہی ملے گا۔ فرمایا ومن یقنت منکن للہ ورسولہ وتعمل صالحا نوتها اجرها مرتين واعتدنا لها رزقا کریما۔ اگر تسی عمل نیک کرو گیاں تے پھر تھانوں قیامت نو اجر بھی میں دوہرا ہی دیاں گا۔ یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وَقُلْنَ قَوْلًا مَعْرُوفًا۔ اے نبی دیو بیویو تسی عام عورتاں ورگیاں عورتاں نہیں جے، تقوی اختیار کرو۔ اگر کوئی دروازے تے آ جاندا ہے تے بہتی نرم لہجے چ گفتگو نہ کرے آجے، اللہ اللہ بولنا ہے تے بہتا ہی نرم نہیں بولنا، بولنا بھی اچھے طریقے دے نال ہے۔ وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ تے اپنے گھراں دے اندر جڑیاں نے ٹھہریاں رہو۔ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ تے جیڑیاں جہلیت دیاں عورتاں نے انہاں دی طرح بناؤ شنگار کر کے اپنے گھراں دے وچوں نہیں نکلنا۔ وَأَقِیمْنَ الصَّلَاةَ تے نماز بھی پڑھ دیاں رہو۔ وَآتِینَ الزَّکَاةَ تے زکات بھی دیندیاں رہو۔ وَأَطِیعْنَ اللَّهَ وَرَسُولَهُ اللہ تے او دے رسول دی اطاعت بھی کر دیاں رہو۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت۔ جا ساری تفسیراں اٹھا لے، شیعہ مصنف دیاں ہر نے لکھیا ہے کہ سارا رکوع یا ایھا النبی تو لگ کے ان اللہ کان لطیفا خبیرہ تک یہ سارا ہی نبی دیاں بیویاں دے بارے چ نازل ہویا۔ اے نبی دے گھر والیو میں تھوڑے کولوں رجس نو دور کرنا چاہنا، تھانوں پاک کرنا چاہنا، پاک کرنا۔ اگر نبی دیاں بیویاں اہل بیت نہیں تو میں اہل بیت کسے نو مندا ہی نہیں۔ بولو اور بیوی اہل بیت ہے، اونچی بولو بیوی ہاں ہاں۔ نبی علیہ السلام نے جدو حضرت علی، حضرت فاطمہ، حضرت حسن حسین نو کمبل چ داخل کر کے کیا نا اللہم ہاؤلائی اہل بیتی تے پیغمبر دی بیوی اماں جی ام سلمہ آندیاں نے اللہ رسول میں اہل بیت چ نہیں، فرمایا تو تے ہے ہی ہے۔ تے نبی علیہ السلام جدوں بھی گھر آندے نے تے آندے نے السلام علیکم یا اہل البیت۔ کسی نو پوچھو نا کتھے چلا ہے، گھر والیاں نو لین چلا۔ کتھے چلا ہے؟ گھر والیاں نو لین چلا۔ پنجابی ہے نا، پہ جیاں نو لین چلا، گھر والیاں نو لین چلا۔ آندے ہو کہ نہیں؟ تے نبی دے گھر والیاں کون نے؟ وہ گھر والی ہوئے تے بندہ گھر والا بندا ہے نا، اس طرح تے بندہ کلا ہوئے کو مکان کرائے تے نہیں دیندا۔
بولتے نہیں. او بندہ کلا ہوئے نا لوکی مکان کرائے تے نہیں دیندے, بیوی ہوئے تے کوئی مکان کرائے تے لبدا ہے. بولتے نہیں. تے بیوی ہے تے اولاد ہے, کدی بیوی تو بغیر اولاد بھی ہوئی ہے؟ وہ بولو. اگر حضرت علی اہل بیت نے, حسن حسین اہل بیت نے, فاطمہ اہل بیت نے, اماں ختیجہ اہل بیت کیوں نہیں؟ نبی علیہ الصلوۃ والسلام نے اماں ختیجہ دی زندگی جو دوسری بیوی نہیں کی تھی. وہ بولو بھی. تے اماں ختیجہ نے جڑا ساتھ نبی دا دیتا ہے نا, پوری زندگی نبی علیہ السلام 11 بیویاں کرن تو بعد ختیجہ ہی کردے رہے ہیں. حتیٰ کہ لکھیا ہے کہ جدو ماں ختیجہ نے نبی علیہ السلام نہ نکاح کیتا, آپ دے خیمے دیاں رسیاں بھی سونے دیاں سن. سب تو زیادہ, سب تو پہلے عرب دے اندر, مکے دی سرزمین دے اندر جنہیں نبی نو منیا او دا نام ماں ختیجہ ہے رضی اللہ تعالی. تے دلاسے دین والی بھی جگاں دے پیر جدوں قولوا لا الہ الا اللہ دا اعلان کر دینے, کافر پتھر مار دینے, آپ زخمی ہوندے نے تے آپ گھر آوندے نے. تے میری ماں ختیجہ ویکھ لے خدمت کی ہے. سب تو پہلے جدوں وحی آوندی ہے اقرا باسم ربک الذی خلق, اودوں وی ماں ختیجہ نو ہی دسیا. جدوں جبریل سب تو پہلے غار حرا چاوندا ہے تے آندا اقرا, آقا فرماندے نے ماں بیکارین. جبریل نے اس طرح بازواں چ لے کے اللہ دے رسول نو دبایا تے میرے پیغمبر نو بخار چڑھ جاندا ہے تے نبی علیہ السلام گھر آ جاندے نے. بیوی نو آندے نے زملونی دسرونی, میرے تے کمبل اوڑھ دیو. فرمایا اے ختیجہ اج میں ایک ایسا وجود ویکھیا, جبریل نو اصلی حالت جگاں دے پیر نے ویکھیا تے بخار ہو گیا. تے ماں ختیجہ بھی بڑیاں ہی سمجھدار نے تے بڑیاں ہی دور اندیش نے. اپنے چاچا ورقہ بن نوفل دے کول لے جاندیاں نے, جا کے سارا واقعہ سنایا تے ورقہ بن نوفل کی آندا ہے ختیجہ تینوں مبارک ہوئے جیڑا فرشتہ اج محمد تے آیا ہے. اے فرشتہ اس تو قبل نبی موسیٰ تے رب اپنے خاص بندیاں تے بھیجدا سی. اے تیرا ہی سردار نہیں بلکہ پوری کائنات دا سردار بن گیا ہے. اما ختیجہ نے انہاں دنوں چ دلاسے دیتے, مال بھی کم آیا. پھر جدو کافراں پتھر مارے تے اپنی چادر جلا کے نا نبی دے زخماں چ رکھ دیاں تے نال کی آندیاں نے کلا واللہ لا یخزیک اللہ ابدا انک لتصل الرحم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الضعیف وتعین علی نوائب الحق. اور بی بی دلاسے دین والی ہوئے نا تے بندہ شیر ہوئے نا تے 5 شیر بن جاندا ہے. صحیح گل جی. تے جے بندہ گھر آئے تے گئے ہوندے نے سر بن کے پئی ہوئے تے بندہ 2 سر ہوئے تے 10 کلو ہی رہ جاندا ہے. بول دے نہیں. ہاں بیبیو تسی بھی بندیاں نو دلاسے دیا کرو, انہاں دا ساتھ دیا کرو, اوکھے بھارے وقت آ جاندے نے. تے اماں جی ختیجہ کیا نے اللہ دی قسمیں, سونیا رب دی قسمیں, تھانو اللہ کدی بھی ضائع نہیں کرے گا. کیوں؟ انک لتصل الرحم, تسی تے صلہ رحمیاں کرن والے. بول دے نہیں. سونیا تسی تے کما کے لوکاں نو کھوان والے, لوکاں دا بوجھ اٹھان والے. مہمان او بہیو کتے تھانو کیڑی چیز ہے جڑی بہن نہیں دیندی ہوئے ٹہنیو اینو پھڑ کے تھلے با کالی پشت والے نو کوئی نہ ہن اٹھے. کی ٹائم ہویا؟ میں تہاں سری بھی کرنی ہے. ہر سال میرے نال ایویں ہوندا ہے, جدوں ادھا گھنٹہ رہندا منو لا دیندے نے باجوا صاحب, میرا مضمون بھی چاہی رہ جاندا ہے. سونیا تسی تے لوکاں دا بوجھ اٹھان والے تے لوکاں مہمان نوازیاں کرن والے, کما کے لوکاں نو کھوان والے. ایسے بندے نو رب کدی ضائع نہیں کردا. چھوٹی جی حدیث ایک اور سناواں. اماں جی ختیجۃ الکبریٰ غارے حرا دے اندر لے کے کھانا ہوندیاں سن
تے ایک دن کھانا چکیا تے عرش دے رب نو جلال ہے، فرمایا جبریل جا میرے محبوب نو کہہ دے ختیجہ نو میرا سلام دے اور ختیجہ نو ایک خوشخبری دے دے، میں ایک موتی دا محل جنت دے اندر سپیشل ختیجہ واسطے بنا دیتا ہے۔ سبحان اللہ، اگر اماں ختیجہ ہی بیان کران تو پھر ٹائم ایتھے ہی گزر جائے۔ ایک دوسری بیوی ہے جدا نام اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی، اور پتا جے ماں عائشہ دا انتخاب کنے کیتا ہے؟ بولو 3 راتاں فی ثلاثت لیال، اس طرح ریشم دے رومال دے وچ اماں عائشہ دی تصویر لے کے جبریل آندا رہیا ہے تے آقا فرماندے نے عائشہ جدوں میں کھولنا سا تو ہنی سا تے نال جبریل آندا سی ہاذہی زوجتک فی الدنیا والآخرہ، اب ویکھ لے تیری میری بیٹی دا رشتہ کوئی نائی کرے، موچی کرے، ایم پی اے کرے، ایم این اے کرے، کوئی تحصیلدار کرے، حوالدار کرے، نمبردار کرے، محلے دا چودھری کرے، تے جدی بیٹی دا رشتہ عرش والا خدا کرے۔ اور خدا دے انتخاب نو تو غلط آکھے اور بول دے نہیں، ہائے ہائے ہائے، اماں عائشہ دا انتخاب کنے کیتا ہے؟ بولو عائشہ، اے جبریل سامنے کھڑا ہے تیرے واسطے رب دا سلام لے کے آیا ہے۔ جبریل تے آندا ہاذہی زوجتک فی الدنیا والآخرہ، تے آقا فرماندے نے او دنیا دے لوگو عائشہ تو زوجی، عائشہ تو زوجی فی الجنہ، عائشہ جنت بھی میری بیوی ہے۔ ہائے ہائے، آقا فرماندے نے عائشہ نو ساریاں عورتاں دے اتے اس طرح افضلیت حاصل ہے جویں ایک کھانے سرید کھانا ہے جڑا شوربے وچ روٹی دے ٹکڑے سٹے جاندے نے، اونوں عربی چ سرید کیا جاندا ہے، سرید نو سارے کھانیاں دے اتے افضلیت ہے، ایویں عائشہ نو بھی پوری کائنات دیاں عورتاں دے اتے افضلیت ہے۔ آئے نا اگے آنا جبریل اس وقت تک آوندا ہی نہیں جب تک میں عائشہ دے بستر تے جاندا نہیں۔ اماں جی عائشہ صدیقہ نو کنی افضلیت ملی ہے، اللہ دا میں شکر ادا نہیں کر سکتی۔ او یا تیمم دی آیت ہے نا، اے دا سبب بھی ماں عائشہ بنی ہے۔ یہ بھی آقا سفر دے وچ نے تے ہار ایتھے بھی گم ہو گیا، بخاری دی روایت ہے تے صبح دی نماز دا ٹائم جان ڈیا، صحابہ آن کے کہن لگے ابو بکر یار پانی ایتھے کدے دور دور تک نظر نہیں آوندا تے ہار لبدا نہیں پیا، تے اماں جی عائشہ دی گود چ نبی نے سر رکھیا تے آقا ستے نے تے ابو بکر نو غصہ آیا پئی صبح دی نماز جان رہی ہے پانی کدے نظر نہیں آوندا، تے حضرت ابو بکر نے آن کے نا اس طرح کر کے ماں عائشہ دی وکھی جو ہوج ماری، عرش تے رب نو جلال آیا، میرے رب نو باپ دی ہوج چنگی نہیں لگی، تیریاں گالاں کیویں چنگیاں لگن۔ باپ نے ہوج ماری، جلال آیا، فرمایا جبریل جلدی جا، آج تو بعد قانون بنا دے اگر تھانوں پانی نہیں لبدا مٹی نہ تیمم کر لو، نماز میں قبول کر لوں۔ ہن میرے کو اتنا ٹائم نہیں، میں تینوں قرآن دی آیت بھی پڑھ کے سناندا، میرے بھائی جتھے پانی نہیں لبدا مٹی تے اس طرح ہاتھ مارو، جھاڑو، انہوں منہ تے مار لو، اس طرح تو تیمم ہو گیا۔ ایک صحابی آندے نے جدوں عائشہ تیرے تے پریشانی آندی ہے امت واسطے آسانی پیدا ہو جاندی ہے، تے جدوں الزام آیا تے ساریاں نو پوچھن تو بعد پوچھیا عمر تیرا کی خیال ہے؟ اگے عمر دا تذکرہ ہی سن دے ہو نا پے، اور جتھے عمر نہیں اوتھے موت ہے، جتھے عمر نہیں اوتھے قبر ہے۔ بول لو کتھوں کتھوں کڈے گا عمر نو؟ بچے نو داخل کران جاندا ہے ماسٹر پہلو پوچھدا کنی عمر ہی بچے دی، باپ فوت ہو گیا کنی تھوڑے باپ دی عمر سی، من عمر نو عمر دراز ہووی شالا رویں عمر دا دردی، میں تے ویکھیے عمر دے در تے لکھاں دی عمر سنور دی۔
عمر دی شان پوچھنی ہے تے حسین کو پوچھ کہ جی دے گھر تھی ہے حیدر دی، حیران ہے یوسف پسروری، بنا عمر دے تیری کیویں پئی ہے عمر گزر دی؟ بولو قرآن چ 22 مقام ایسے نے جڑی رائے زمین تے عمر نے دیتی، آسمان تو قرآن بن کے محمد دے قلب اطہر تے نازل ہوئے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ نے جڑا جواب دیتا ہے کسے سے، سونیا تہاڈا نکاح عائشہ نہ کنے کیتا ہے؟ وہ تے عمر اللہ نے کیتا ہے۔ سونیا کدی نہیں ہوندا تسی پاک ہو بیوی ناپاک ہوئے۔ تے دوجے کے نمبر تے سونیا جس رب نے تیرے بدن تے گندی مکھی نہیں بہن دیتی، وہ تیرے بستر تے گندی عورت کیویں ہوندا ہے گا؟ سبحانکا ہاذا، ویکھ لے نبی یوسف تے الزام آیا، دودھ پیندا بچہ بولدا ہے، آنا حضرت ماں مریم تے الزام آیا، دودھ پیندا بچہ بولیا، جریج ولی تے الزام آیا، دودھ پیندا بچہ بولیا، تے ماں عائشہ تے الزام آیا، ارشتوں رب سچا بولیا۔ جے صدیق تے الزام آیا ادو بھی آسمان تو رب ہی بولیا، لقد سمع اللہ، بولو بھی یار۔ یہ ایک ایک ٹاپک یہ تے گھنٹے چاہیے نے، ماں عائشہ دی عظمت ہی بیان کراں تے دے تے بھی بڑا ٹائم چاہیے، اما ختیجہ دی شان بیان کراں، ماں ام حبیبہ دی عظمت بیان کراں، انہاں دی خدمات بیان کراں تے ماں عائشہ دیاں خدمات بھی ویکھ لے نا، 2210 حدیث دیاں راوی نے اما جی عائشہ صدیقہ۔ نبی دی خلوت دے جننے مسائل نے وہ ماں عائشہ صدیقہ نے بیان کیتے ہیں رضی اللہ تعالی۔ نبی دی جلوت دی بھی ساتھ ہے تے خلوت دی بھی ساتھ ہے۔ حضرت عبداللہ بن عمر دے کول ایک بندہ آیا نا، آن کے آندا یہ سری کرنی ہے، ٹائم تھوڑا ہے تے ٹائم جان دے ہے تے سری کرنی ہے تے بندے دے غسل واجب ہے، وہ پہلو غسل کرے سری کرے۔ حضرت عبداللہ بن عمر آندے نے پہلو غسل کرے سری، نہیں ٹائم ٹر گیا، انہوں نے کہا پاک ہوئے گا تے کرے گا۔ یہ بندے نے مسئلہ پوچھا، انہوں نے پہلو غسل کرے سری با، تالدہ چلدا ماں عائشہ دے دروازہ کھڑکایا، ماں جی ہے مسئلہ ہے؟ فرمایا نہیں، نبی علیہ السلام نے فرمایا پہلے وضو کرے، وضو کر کے پاک ہو کے نا، وضو کر کے سری کر کے پھر نہا کے نماز پڑھ لے۔ تو آندا جی عبداللہ بن عمر تے ہے آندے نے پہلو غسل کرے سری بعد کرے، تے اماں جی عائشہ فرماندیاں نے نبی دیاں راتاں عائشہ دے بستر تے گزردیاں سن، عبداللہ بن عمر دے بستر تے نہیں گزر۔ یہ پچیدگی دے جننے مسائل نے نا یہ اماں عائشہ نے دسے نے۔ یہ بہت بڑی خدمت ہے کہ ماں جی عائشہ محدثہ سن، فقیہہ سن، حافظہ سن، قاریہ سن، میرے پیغمبر دی محبوبہ نبی دے بعد دی انتلیب ہے۔ حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ، اللہ تعالی عمل دی توفیق دے، پیغمبر دیاں بیویاں نال اللہ پیار نصیب فرمائے۔ عائشہ مومنہ دی ماں ہے، اچھی بولو مومنہ دی، نبی دیاں بیویاں مومنہ دیاں ماما نے، جیڑا مومن ہے او دی ماں عائشہ ہے۔ ایک بندہ آن کے آندا ماں جی عائشہ نو فلانا بندہ تھانوں ماں نہیں ماندا، فرمایا ٹھیک، آندا میں مومنہ دی ماں ہاں، میں کافراں دی ماں نہیں۔ بول دے نہیں، جیڑا مومن ہے او دی ماں عائشہ ہے، جدی ماں عائشہ او مومن ہے، جدی ماں عائشہ نہیں او مومن نہیں۔ اللہ تعالی عمل دی توفیق دے، وآخر دعوانا ان الحمدللہ۔